راوی دے کنڈے میرے دادا ڈیرا لایا راوی دے کنڈے میرے دادا ڈیرا لایا صدقے دادا تو صدقے دادا تو جن لور نوان بسایا صدقے دادا تو صدقے دادا تو جن لور نوان بسایا کردہ کرم جدو پھر لونا نہیں ہوں تیری کردہ کرم جدو پھر لونا نہیں ہوں تیری کیوں نہیں تیری لاندا کیونکہ تو اے ابن علی تو اے ابن علی کردہ کرم جدو پھر لونا نہیں ہوں تیری کیونکہ تو اے ابن علی پنج تن دی کلی پھر میں در در کیوں جاواں میں در در کیوں جاواں میرا پیر علی حجرے کیوں جاواں میں در در کیوں جاواں میرا پیر علی حجویری رونقاں لگیاں نے رونقاں لگیاں نے کیوں لگیاں نے کیونکہ تو اے ابن علی رونقاں لگیاں نے جدوں بھی چلے جاؤ تو اے ابن علی پنج تن دی کلی تیرا ولیاں چوں چائے مکان رونقاں لگیاں نے اج در دے آئے سوالی صدقہ پنج تن دا صدقہ پنج تن دا کوئی نہ جاوے خالی صدقہ پنج تن دا اج کوئی نہ جاوے خالی لاڑا ولیاں دا لاڑا ولیاں دا لاڑا ولیاں دا کیونکہ تو اے ابن علی تو اے ابن علی ایسے لئی لاڑا ولیاں دا آپ ہی سمجھو میں کدی مرکب تو پاڑے ہیں تو اے ابن علی کیوں لاڑا ولیاں دا لجپالا دا لجپال کیوں نہ ہوئے تو اے ابن علی لاڑا ولیاں دا لجپالا دا لجپال وسدا لور سیو وسدا لور سیو میرے دادا پیا دے نال وسدا لور سیو میرے دادا پیا دے نال آسا لے کے دے لوکی دوروں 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 آئے او کر لے معجزہ او کر لے معجزہ اج دادا موج آئے او کر لے معجزہ اج دادا موج آئے تو اے ابن علی پنج تن دی کلی تیرا ولیاں جو چاہے مکان علی حجویری تینوں لکانے سلام داتا حجویری تینوں لکانے سلام